سائیاں رب پیا فرمانا ہے تسی اعلان کرو قل ان کنتم تحبون اللہ اگر تسی کہندے ہو اسی اللہ دے نال پیار کرنے ہیں اللہ ساڈے نال پیار کردا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا تواڈے منہ دیاں گلاں نے تسی اپنی زبان دے نال گلاں کری جا رہے ہو نانا اگر تواڈی اے جناب من گل اندر صداقت ہے تسی اللہ دے محبوب ہو فرمایا پھر ایک کوئی گل نہیں فاتبعونی پھر میں محمد دے پیچھے چلو صلی اللہ علیہ وسلم فرمایا اگر چاہتے ہو اللہ بھی تانوں اپنا محبوب بنا لوے اللہ بھی تواڈے نال پیار کرے فرمایا اور صف کوئی نہیں محمد عربی دی صف دے اندر آ کے کھڑے ہو جاؤ اللہ تواڈے نال بھی پیار کرے گا سبحان اللہ اگر تسی آکھو کہ اسی اللہ دے محبوب ہاں اللہ دے پیارے ہاں فرمایا لانا تواڈے کہن دے نال گلاں نہیں بندیاں فرمایا محمد عربی صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ آ جاؤ گے اللہ تواڈے نال پیار کرے گا کائنات دی ہر چیز چھڈ کے نبی دے در تے آؤ گے رسول اللہ علیہ السلام دے در تے آؤ گے پھر ہوئے گا کی پھر تانوں در در تے جان دی لوڑ نہیں پے گی کیونکہ با خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر با خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں اللہ تعالیٰ فرماندے پہنے اگر تسی چاہتے ہو کہ رب تواڈے نال پیار کرے ایک کوئی گل ہے نبی دے در تے آؤ رسول اللہ دے در تے آؤ گے ملے گا کی فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ فرمایا اگر تسی اللہ دے رسول دی اطاعت کرو گے نبی دے در تے بیکاری بن کے بیٹھ جاؤ گے فرمایا ہوئے گا کہ اللہ تانوں جنت عطا کرے گا ایسا جنت عطا کرے گا خالدین فیہا ہمیشہ لئی اس جنت کے اندر رہو گے فرمایا کامیابی بھی ایسے چیز نہ ہے کہ اللہ تانوں اپنے حبیب دا در دے پھر اس در دے صدقے اپنی جنت عطا کرے ہاں جی وَمَن